زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان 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 چنگیاں انج لگیاں گیا زلفاں دا بڑ قرآن زلفاں دا قرآن بنیا یا نہیں بنیا والضحا واللیل اذا سجا او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان چنگیاں انج لگیاں گیا زلفاں دا بڑ قرآن او وڈے آٹھن حسن حسین او وڈے آٹھن حسن حسین وڈے آٹھن حسن حسین ایک زلف دا مل دارین او ایک زلف دا مل دارین زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان چنگیاں انج لگیاں گیا زلفاں دا بڑ قرآن اور ایک روچی کا چھڑا سبحان اللہ بہت ہی قیمتی شعر تمام باب دی نظر او انہاں زلفاں تے جڑی پگ ہے او انہاں زلفاں تے جڑی پگ ہے انہاں زلفاں تے جڑی پگ ہے انہاں زلفاں تے جڑی پگ ہے او کول نبیاں دی لج ہے او انہاں زلفاں تے جڑی پگ ہے او کول نبیاں دی لج ہے زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان چنگیاں انج لگیاں گیا زلفاں دا بڑ قرآن اور اس نادا آخری شعر جڑے اگے موجود نے جڑے درمیان وچ نے یا جڑے آخر تے موجود نے اپنی گپاں وچ بیٹھے انہاں نوں مخاطب کر کے آکھ رہے ہیں کہ برائے مہربانی اس فکرے تے نہایت توجہ انہاں زلفاں وچ جڑا چیر او انہاں زلفاں وچ جڑا چیر انہاں زلفاں وچ جڑا چیر اس چیر دا رب وی حسین او اس چیر دا رب وی حسین زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی کیڑی شان چنگیاں انج لگیاں گیا زلفاں دا